تعالیٰ نے اپنے محبوب کی غلامی عطا فرمائی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، استغفر اللہ ربی من کل، اللہ تیری بارگاہ دے وچ انتہائی ادب نال، انکساری نال، عاجزی نال التجا ہے، ساڈی اس غلامی نو قبول فرما۔ اب قبول کرنے تو بعد حضور سید الابرار سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور دی آل، حضور دی اصحاب، ولی غوث قطب ابدال، اہل بیت اطہار، صحابہ کرام، 72 شہداء کربلا، امام حسین علیہ السلام، غازی عباس لمدار، محبوب سبحانی، قطب ربانی، شیخ سیدنا سید عبد القادر جیلانی بغدادی رضی اللہ تعالیٰ عنہ، سلطان العارفین، برحان الواصلین، حضرت سلطان باہو رضی اللہ عنہ، محبوب قبلہ سید فضل حسین رحمت اللہ علیہ، سید بشارت حسین رحمت اللہ علیہ، اما جی حضور دیگر جتنے اس مسجد و محفل اور مجلس وچ بیٹھے ساڑھے سب دے ماں باپ بہن بھائی رشتہ دار خاندان قبیلہ، میاں محمد علی شاہ جی حضور دا غلام جنہیں اس 11ویں شریف نو مرشدی نگاہ نال آغاز فرمایا، اللہ اس شخص دی قبر نو جنت وچ اعلیٰ درجہ عطا فرما۔ جتنے خادم، نوکر اور میرے نبی دے غلام اور در فضل حسین دے سوالی سب حاضر ن، سب تے نگاہ فرما، بیمارانو شفا دے، بے اولادانو اولاد دے، بے رزقیانو رزق دے، بے مالانو مال دے، قرضے تو نجات دے، کاروبار کی برکت دے، رحم کر دے، در رسول دے بار بار دیدار عطا فرما، اپنے پیار دا رنگ چاڑ دے، جنہ جنہ نو بیماری لحق کے شفا دیاں پڑیاں عطا فرما، رحم کر دے اس گھر نو، اس محفل نو، بابو نو اور دیگر تکنے میرے شاہ جی حضور دے غلام بیٹھے تمام نو اس سنگت و سلامت رکھیں، دعاواں مستجاب تے قبول فرمائیں۔ اس لنگر شریف جنہ جنہ حصہ پایا ہے انہاں دے لنگر نو کرونا رحمتاں تو نواز، برکتاں عطا فرما، انہاں معصوم بچیاں دیاں منہ چ نکلی آمین دے صدقے ساڑی دعا قبول فرما، دل نو درد عشق مصطفیٰ عطا فرما، ہدایت دے، کرم کر دے، رحم کر دے، صدقہ نبی دے نبی دی آلدہ ساڑیاں دعاواں نو قبول تے منظور فرما، روزہ رسول اللہ دی بار بار زیارت عطا فرما، بڑی 11ویں شریف دے صدقے اس پاک عبد القادر شہنشاہ دیاں عبادتاں، ریاضتاں، نمازیں، روزے اور دتیاں خدمتاں دین دے صدقے ساڑیاں دکھاں نو سکھاں تبدیل فرما، ساڑیاں مصیبتاں ٹال دے، سانو رستہ ہدایت عطا کر، ساڑیاں دعاواں قبول فرما، ساڑے لنگر چ برکت دے، لوڑ دی تھوڑ نہ دیویں، کسے دا محتاج نہ کری میرے مولا، غیب دے خزانیاں چ رزق عطا فرما، بیماراں نو شفا دے، جنہاں نو تو جس حال وچ بھی رکھیا تے پیدا کیتا ہے کسے نال نفرت نہ کریے، زیادتی نہ کریے، حق نہ کھائیے، ہمسائے واسطے خیر ہوئے، اولاد بخشتی روے، تیاں نو آبادی عطا کر، مکان، دکان، رزق، برکت عطا کر، اس پنڈ دے اتے رحم کر، اس بستی نو آباد کر، انہاں ساریاں دوستاں نو اتفاق دے، ایک محبت دے، جڑے بھائی محمد صابر حسین صاحب جنہاں نال ناراض نہ، اس نبی دی محفل دے صدقے اس شخص دے دل نو ٹھنڈا کر، اور جڑے ناراض نہ انہاں نو ٹھنڈیا کر کے تمام سجناں نو آباد فرما، یا اللہ دی دعا مستجاب فرما، پیر و مرشدی نگاہ دے صدقے دعا مستجاب تے قبول فرما، صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلا آلہ و صحابہ اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین لا